بندہ آیا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ آیا، آ کے پوچھدا ہے اللہ دے پیغمبر زمین دیاں ٹکڑیاں وچوں بہتر ٹکڑا کیڑا ہے؟ بڑی بڑی زمین ہے پر اس زمین دیاں ٹکڑیاں وچوں بہترین ٹکڑا کیڑا ہے؟ نبی اکرم، اس صحیح حدیث ہے، صحیح حدیث ہے، صحیح حدیث ہے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں پتہ کوئی نہیں، ہنے جبریل امین آسن تے میں انہاں کولوں پوچھساں تے ول تہاں دس دیساں۔ تھوڑی دن گزری، حضرت جبریل امین علیہ السلام تشریف لے آئے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے پوچھا جبریل دسیا زمین دے ٹکڑیاں وچوں کیڑا بہترین ٹکڑا وے؟ حضرت جبریل امین فرمان لگے اللہ دے پیغمبر مین بھی پتہ کوئی نہیں، میں اللہ کو پوچھ کے آساں تے وقت دسے ساں۔ عالم الغیب وہ ہونا جڑا کو پوچھ کے دسے چاہے۔ حضرت جبریل امین گئے اور حدیث چاندہ حضرت جبریل امین فرمیندن آج جڑا میں گیا نا اتنا قرب میری پیدائش تو گن کے آج تک اللہ کا میں نصیب نہیں ہویا جڑا قرب اج نصیب ہویا۔ تے کیڑی گلوں نصیب ہویا؟ مسلمانوں اس گلوں نصیب ہویا کہ اج میں اللہ کے دربار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایلچی بن کے، اس وجہ تو کر کے کہ اج میں تو سیدھا ایلچی بن کے گیا، چھٹی گل پوچھن واسطے گیا، تو سیدھا پیغام گھن کے گیا ماں، اس وجہ تو کر کے اج اللہ ماں اتنا قرب نصیب کیتا کہ میڈے تے رب صرف 70,000 نوری پردے رہ گئے، میں اتنا اللہ دا قرب نصیب ہے۔ میں بد من کے اللہ کو لو پوچھا ہے، اللہ پاک نے میں دسیا ہے زمین دیاں ٹکڑیاں وچوں سب تو بہترین ٹکڑا ہوئے جتھے اللہ دا گھر مسجد بنی ہوئی ہے۔ کیڑی جا؟ تے سارے زمین دیاں ٹکڑیاں وچوں برا ٹکڑا ہوئے جڑے بازاراں، بہترین ٹکڑا ہوئے جتھے تے برے ٹکڑے اون جتھے۔ آکھی چاہ آکھ سو تا کچھ نہیں۔ اج میں تے تسی مسیتی چ آنے ساڈی اے پوزیشن ہوندی جے میں مچھی پانی تو باہر ہوندی، اسی تڑپ دے پے ہوندیاں ہائے کیڑا ویلا ہوئے مکے تے مسیتی نکلاں۔ مسیتی جا کے اسڈے دل تنگ تھی من لگ پوندے نے، ذرا اسی مسیتی چاندے ہاں تا گھٹن محسوس تھی من لگ پوندی ہے۔ تے جے ٹائم ہوئے 5 بجے دی نماز دا تے اتے گھڑی والے پاسے نگاہاں ہوندیاں نے کیڑے ویلے 5 بجدے نے، ود مکے تے ہن تا ہور سوکھ بن گیا۔ پھلا تھی وے مولویاں دا نمیاں نمیاں تحقیقاں تے نویں نویں مولوی تے بڑیاں بڑیاں پگڑیاں تے اندروں اکا خالی پیاں ہوندیاں نے، انہاں پگڑیاں لے آکھیا سلام پھرے دعاواں دی لوڑ کوئی نہیں، بھجو ہے مسیتیوں بال۔ انہاں آکھیا دعا کوئی نہ نے، دعا کوئی نہ نے، دعا کوئی نہ نے، تے انہاں بھی آکھیا اور سوکھ بن گیا۔ اج امام دوئے پاسے سلام نہیں پھریندا، جنے جتیاں پہندے ویندے پے ہوندے، سوکھا کام نہیں تھی گیا۔ خوشن لوگ خوشن، استغفر اللہ۔
اتھے اساں دیاں تنگ تھیمن لگ پوندیاں تے بارو آنے ڈھوکاں تو کدے بہندے وکھے بہندیاں بازار وچ تھوڑا گھوم پھر لیساں ہاں جی دل پشوری کر لیساں دن پورا بازار وچ گزر ویندا ہے تے مسجد وچ تنگ تھیمن لگ پوندیاں حالانکہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے دسیا کہ روئے زمین دے کتیاں وچوں سب تو بہترین کتاب ہے جتھے کیڑی شے وے مسجد بنی ہوئی ہے تے بازار سب تو برے کتے تے اے گل بھی ذہن وچ رکھ کنوں کیوں آکھا گیا ہے کہ بازار بری جگہ ہوندی ہے وہ اس واسطے خرید و فروخت کرنا کوئی برا کام نہیں ہے تجارت کرنا کوئی برائی نہیں ہے یہ تو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت ہے اصل وجہ کی وے وجہ مسلمان ہوئی وے کہ بازار وچ بیٹھے ہوئے تاجر پوڑیاں قسماں چاہندے حدیث مبارکہ وچ آیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ نو واز نصیحت پہ کریں دن آپ بڑے بڑے گناہاں دا تذکرہ پہ کریں دن زنا کو لو بچائے شرک کو لو بچائے ہاں جی جھوٹ کو لو بچائے یہ دسیں دیاں آپ نے فرمایا الا ان شہادت الزور بتا کہ الا ان شہادت الزور صحابی آتے نے اللہ دے پیغمبر ٹیک لائیے ٹھے اگائیں تھی کہ ود تری باری آتے خبردار ہے خبردار ہے خبردار ہے کوڑیاں قسماں نہ چوائے اتھے کوڑیاں قسماں دن وچ چویندیاں تے میرے خیال وچ انہاں دیاں قسماں نوں تک بہت سارے ٹریلے لل کے بھی نہیں چاہ سکدے اتنیاں بجرات قسماں چلیندیاں نے وہ جھوٹیاں قسماں دی وجہ تو کر کے وہ جا بری قرار دتی گئی